اس واسطے قرآن دی بھی حفاظت کرنی ہے تے صاحب قرآن دی نموز دی بھی کرنی. جے اللہ دے نبی حضرت موسیٰ کلیم اللہ دی نموز تے پیارا پتھر دوے تے ساری زندگی حضرت موسیٰ کلیم اللہ اپنی ظاہری یاد وچ پتھر انہاں دے نال رہندا ہے، او دے جو پانی دے چشمے بھی نکلدے نے، قرآن چ دا ذکر بھی آوندا ہے. تے جے اسی امام الانبیاء جڑے موسیٰ کلیم اللہ دے بھی نبی نے انہاں دی نموز تے پیارا داں گے تے پھر ساڈا ملک کیویں پے گا. تو سامنے محترم آخری گل سن لو، گل سنائی تانوں قرآن یاد کرو تے او دا کی اجر ہے، قرآن نال محبت کرو تے کی اجر ہے، قرآن تے پیارا دو تے کی اجر ہے، اللہ دے نبی دی عزت تے پیارا دو تے کی اجر ہے. آخری گل سنو، اے کوئی عام سودا نہیں کہ حافظ بن گیا تے بس ٹھیک ہے جی بس حافظ بن گیا. یہ دا بڑا اعزاز ہے. وہ جے حافظ واسطے بڑا اعزاز ہے تے کدی سوچیا کرو استاد واسطے کیڈا بڑا اعزاز ہوئے گا. اسی تے ساری زندگی استاد دی خدمت کردے رہیے تے اسی او دا احسان بدلہ نہیں اتار سکدے. مولا علی نے فرمایا جنہیں مینوں ایک لفظ پڑھا دیتا نا میری جان مال سار چیز ہو دی ہے، ہر چیز ہو دی ہے. تے ساڈا معاملہ جو ہے تانوں بھی پتہ تے مینوں بھی پتہ ہے. ادھر استاد نے پڑھایا تے بس اگلے دن استاد دی شامت کوئی گل آ گئی تے بس استاد دی ہر گئی، بچے نو ڈانٹ دیتا استاد دی ہر گئی، بچے نو مار دیتا استاد دی ہر گئی. پھر زمانے دا سب تو پیڑا بندہ ہی انہاں نوں استاد لگدا ہوندا ہے. او بھائی یہ استاد کوئی عام نہیں ہے، یہ وہ ہے جو زمین سے بچے کو آسمان کی بلندیوں کی طرف لے جاتا ہے. لیکن ایسا استاد دے رتبے نو سمجھدے نہیں کہ استاد ہے کہ انہیں کتھوں تک پہنچایا. لوگ